اتنا اعلیٰ بنایا کہ میرا نبی اٹھے تو آسمان کو عروج ملے، بیٹھے تو دھرتی کو سکون ملے، میرے نبی کو پسینہ آئے تو گلشن لہکنے لگے، میرا نبی سر اٹھا کے بولے قرآن بنے، سر جھکا کے بولے حدیث بنے، قدم اٹھائے سنت بنے، قدم رکھے جنت بنے، جسے پیار کی نگاہ سے دیکھے صحابی بنے، جس سے نکاح کرے ام المؤمنین بنے، جو پیدا ہو خاتون جنت بنے، جسے بیٹیاں دے ذوالنورین بنے، جسے رب سے مانگے فاروق بنے، جسے چومے حسین بنے، جسے مصلی دے صدیق بنے۔ وہ جس کو مصلی رسول نے دیا، میں کہتا ہوں تجھے کیا تکلیف ہوتی ہے؟ بلا سبب تو خفا دیا ہے صدیق وہ جس کو مصلی رسول نے دیا، بلا سبب تو خفا دیا ہے، بلا سبب تو خفا دیا ہے، ایوے کہانی کو طول رکھتے بے کوتا لگ دے، تے کوتا عصب درس ابن سلول رکھتے، تے کو ملنگا تیرے ملنگے تو درس رکھتے فضول رکھتے، اے نراز سیمن دی لوڑ کہنی حکم مصلی رسول رکھتے۔ سنگت نال پیمبر غار دے اندر قبر دے اندر حشر دے اندر، دستی سنگت نال پیمبر غار دے اندر قبر دے اندر حشر دے اندر، آئی گواہی قرآن دے اندر، وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا پہلا نمبر۔ ہر بندے سے مخاطب نہیں جو ابو بکر کو پہلا مانتا ہے، ہاتھ بلند کر کے ابو بکر دا سینے تے زور لا کے ابو بکر دا، دستی سنگت نال پیمبر غار دے اندر قبر دے اندر حشر دے اندر، آئی گواہی قرآن دے اندر، وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا پہلا نمبر۔ کی دسا میں شان اس دی اے مولا علی نے بیعت کی تھی، نماز بھی آ کے پیچھے نہیں تھی، اے ہو بولے مولا حیدر وچ خلافت بعد